چوری غلام احمد صاحب کون سن، چوری ویس قاسم صاحب کون سن، کی اوقات ہے، یہ کی سی، باقی کوئی لمبی چوڑی ایڈی گل کرن دی لوڑ نہیں، تسی سارے ہی ایتھوں دے رہن والے ہو، کوئی ران دے تے ہے کوئی نہیں، کسے نوں کا دا پلیکھا لگ گیا کسے دا، تے دوجا کئیاں بندیاں نوں بڑا پلیکھا ہے کہ چوری ویس نے جتی انج دی پائی دی ہوندی ہے، جتی انج دی پائی دی ہوندی ہے، تہاڈی بیبے نے کہڑے امب اڈی اتنے لائے دے کہ جڑے وہ کولوں نہیں لتھ دے، وہ ہاتھ پہنچ جانا تو پہنچ گیا، جی وہ ہاتھ نہ پہنچنا ہوں تھی جتی وہ جتی نہ ہوتے، اون گھبرائے پھرتے ہو، تو اللہ کے حکم نال پنجی تاریخ نو یہ بالکل ہی تھوڑا سفایا کر دیا گے، آ جڑا فیس بک کے بدماش ترے پھرتے ہیں نا، یہ این جو گئے نہیں جی ہے، یہ بس ایویں اپنے گھر بہ گئے نا، تو گلا گلا کرنے والے نے، تو بڑے سارے بندے بڑا گئے نا جواب دین لی نا، چاچا لیاقت ترخانہ ہی بڑا سی، ٹھیک ہے جی، تے ریکارڈ تے موجود ہے، میں جتھے بولاں اوتھے دوجی گل نہیں ہوندی، میں کھلی کچہری تے بولیا ہوں، اللہ دے حکم نال کھلی کچہری گھر لانی پیندی ہے، شہر نہیں لاندے، ٹھیک ہے، تے پنجی تاریخ نو شیر تے موراں لاؤ، تے اللہ خیر کرے، تے جتھوں آئے ہیں انہاں نوں اوتھے اوتھے بھیجیے، مہربانی شکریہ، مہربانی جناب ریاست علی صاحب، ہوں میں دعوت دین جا رہے ہیں ریاستی برادری دے نوجوان لیڈر بہترین جنہ دے اپنی سیرت صورت تسی سارے جانتے ہو، چودھری عبد الجبار صاحب ایڈوکیٹ آف جنگ، میں دعوت دینا چودھری جبار صاحب نے اپنے خیال ادا جان، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نہایت ہی قابل احترام نارول دی عظیم آواز قائد نارول جناب دانیل عزیز صاحب، فخر ظفروال جناب چودھری محمد اویس قاسم خان صاحب، جناب صدیق پلی صاحب، جناب امجد رشید صاحب، اور دیگر جڑے دوست سٹیج تے بیٹھنے ہیں سارے اور سامنے بیٹھنا، السلام علیکم، پچھلے جلسے دے والے نال میں کوئی گل نہیں کروں گا، صرف میں تمہیں قیادت کا فرق دسنا چاہنا، میں بس دوستو جڑے تہاڈے سامنے قیادت ساڈے سٹیج تے موجود ہے، یہ وہ قیادت ہے جنہوں نے پاکستان نہیں بلکہ دنیا نو نظام دیتا، یہ وہ قیادت موجود ہے، میری مراد چوری دانیل عزیز صاحب موجود نے جنہوں نے بلدیات کا نظام دیتا جڑا پوری دنیا وہی نقل کر رہی ہے، دوستو چوری اویس قاسم خان صاحب نے تھانوں پہچان دیتی، تھانوں 1800 دی دیتی ہوئی آواز وہ واپس ظفروال دیتی، تو جناب نو تحصیل ظفروال بنائی تو تھانوں پہچان دیتی، تسی شکرڑ تو لے کے اتھوں لے کے کچھ حصہ تہاڈا شکرڑ جاندا سی تے کچھ حصہ تہاڈا نارول جاندا سی، ہوں تسی اپنی دلیس تے اپنے دروازے تے 5 منٹ دی مسافت تے تسی سارے اپنے کام کاج کردے ہو، تے اس قیادت جیڑی تہاڈے دونوں دا میں ذکر کیتا، انہاں دا امیدوار جدہ نام محمد صدیق پٹلی ہے، وہ انتہائی انتھک آدمی ہے، محنت کرنے والا آدمی ہے، جن محنت دی مثال پہلے بھی 2006 دتی سی تے اج بھی دین نو تیار ہے، دوستو تسی 2006 چوری محمد صدیق پلی نو ایم ایل اے بنایا، تے چودھری محمد صدیق پلی واحد ایم ایل اے ہے جڑا وزیر اعظم پاکستان دا مشیر بنیا، تے مینوں کبھی یقین ہے کہ تسی 5 تاریخ نو شہر دے مور لا کے ایک واری پھر ایم ایل اے بناؤ گے، تے انشاءاللہ تعالی تہاڈی آواز مظفر آباد دے ونا تک پجائے گا، اے وہی امیدوار ہے، اے وہی لیڈر ہے جن تہاڈے کام کاج کیتے، تہاڈے ساڈے بھراواں نوں یونیورسٹیاں دے وچ کالجاں وچ داخلہ لین واسطے ایک انتہائی آسان تے عام آدمی دے پہنچن والے کام کیتے، ساڈے سٹیٹ سرٹیفکیٹ دا ساڈے دروازے تے ظفروال 21 تاریخ نوں آندا تے 22 تاریخ نوں بنان واسطے اوہی اے ڈی سی جی شکر گڑھ آندا ہے، اس تو پہلے اسی اوہی اپنی پہچان اوہی اپنا کارڈ بنان واسطے مظفر آباد تے میرپور جاندے سی، تے اسی اپنے 2 دن پہلے سانوں بخار چڑھ جاندا سی کہ یار میرپور کیڑا بندہ دا جڑا واقف ہے، فلاں بندے دا بندہ واقف ہے تے فلاں نال جائے گا، سو ایکو ہی اپیل ہے، یہ سارے پچھلے جلسے کا ایکو جواب ہے کہ تسی 5 تاریخ نو شیر تے مور لا کے تے چوری محمد صدیق پلی نو ایم ایل اے بناؤ، تے اپنے قائد جناب چودھری محمد دانیل عزیز صاحب تے چوری محمد اویس خان دا قد وداؤ، دوستو برادری کا فخر ہے، یہ جڑا انہاں یہ ٹرینڈ بنایا ہے، ایک بڑا شریف آدمی سی
معزز آدمی سی ظفر وال دا او نالائق وی ہے تے نہ ایسا کہ کھوتا ہے او وقت یاد بھول گیا نو او جس دن ویس قاسم نے انگلی پھڑ کے چلے آ رہے او جُتی اسی تانوں لے کے دتی سی اج تو انا میں جُتی لے کے دتی ہے او تیرے جے لکھاں لوکاں نوں اسی جُتیاں لے کے دنے ہیں تو کی چیز ہے کس گل تے تو مان کرنا ہے او کھوتیا تینوں سمجھ نہیں آئی او انگلی پھڑ کے ٹریا تے تو وائس چیئرمین بنیا تے تیری سڑ چالی نکلی تھی اج تو انا میرے مقابلے تے کوئی نہیں تو کوئی چیز نہیں چودھری شاہد آزاد چودھری شاہد آزاد چودھری شاہد آزاد اور راجی والے لوکو او یہ نلائکی دا تانوں پتہ چل گیا ہے او گھر آئے تے مہمان تے آپ وچ لڑدے پے نے او تو اینے جوگا نہیں تے اینا کام کیوں کرنا پیا اینا وزن نہیں چوک سکدا میں صدیق پٹری نو شیر تے مورا لا کے جتاؤ دانیال دی عزت وداؤ ویس قاسم دی وداؤ اسی تہاڈے نال ہاں شنا بشنا چلاں گے دیکھاں گے کھوتا کرتا کی ہے یہ گلتی ہے جدہ بن دیں گے اسی ان شاء اللہ تعالیٰ ابھی تھوڑے نال چلیں گے میں تھوڑے اگر ریکویسٹ کرنا سارے رل کے شیر سے مورا لاؤ یہ جڑے کہندے نے اسی یہ کر دیں گے وہ کر دیں گے یہ کوئی چیز نہیں انہوں نے جو ہونا سی ہو گیا انہوں نے گھر چ جتیاں پہ میرے آپ جتیاں جتی ہو رہے ہیں تو انہیں کسی کی کرنا اتنے کتنے سو گئے اتنے تینوں سمجھ نہیں آئی کہ میں کی کر رہا تے دوستو بزرگو میں تہاڈے سارے دوستاں اگے اے ریکویسٹ کرنا سارے شیر تے مورا لاؤ تے چوری دانیال دی چوری ویس صاحب دی سارے سجنا ساتھی دی عزت لاؤ تے نواز شریف نو سارا کڈیٹ تہاڈا نواز شریف نو جانا ہے تے انشاءاللہ تعالی اسی تہاڈے نال چلاں گے تے دیکھاں گے اے کی کردے نے اے کوئی نہیں کر سکتے ہار گئے نے ذہنی طور تے ہار گئے تھے اے بخلا گئے نے تے ذہنی طور تے پریشان نے کہ ساڈے نال بنیا کی تے ہو کی رہیا اور جڑے آپس جتیا جتیا ہو رہے ہیں وہ ہر گئے نے تے سارے دوستاں میں کہنا ریکویسٹ کرنا راجیاں والے نوں وی آلے دوالے جنے دوست آئے دے نے شیر تے مورا لاؤ اینیاں کلاؤ کو ہنجی جانا جان السلام علیکم اللہ حسنا سردار صاحب اپنے خوبصورت انداز میں خطاب فرما رہے سن میں دعوت خطاب دین جا رہا ہوں جناب چودھری دانیال عزیز صاحب دے دیرینہ ساتھی دستے راست میاں عبدستار دنیا صاحب شکر گڑھ تو تشریف لیا ہے میں درخواست کروں گا میاں عبدستار دنیا صاحب نو کہ سٹیج تے تشریف لیا بھائی تے اپنے خیال کا اظہار کر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جناب قائد محترم چوہدری دانیال عزیز صاحب جناب چوہدری اویس قاسم صاحب سابق ایم پی اے جناب چوہدری محمد صدیق بٹلی صاحب امیدوار حلقہ ایل اے سینٹی جموں چار ضلع ناروال چوہدری ناصر جمیل گورسی ایڈوکیٹ چوہدری محمود سنگراں چیئرمین لیاقت صاحب اختر خانہ اور سٹیج تے بیٹھے اور اس پنڈال چ بیٹھے تمام دوست احباب چیئرمین ہائی یونین کونسلز ممبران سب نو السلام علیکم وقت بہت زیادہ ہو چکا چونکہ جلسہ لیٹ شروع ہوا سی اس لیے میں تین چار منٹ تو زیادہ ٹائم نہیں تہاڈا لواں گا میں گزارش کرنی ہے تہاڈے نال کہ 5 جولائی نو آزاد کشمیر اسمبلی دا الیکشن ہے جس سلسلے چ اسی سارے دوست ایسے کٹھے ہوئے ہاں پاکستان مسلم لیگ نون نے چوہدری صدیق بٹلی صاحب نو ٹکٹ جاری کیتا ہے میں تہانوں یہ دسنا چاہنا کہ پچھلے ایک سال چ پاکستان دے اندر جس جگہ بھی الیکشن ہویا ہے اپنے مان دین نال دسیو کہے نے بیٹھ جتا دیکھیا بلوچستان چ الیکشن ہے خیبر پختونخوا چ الیکشن ہے پنجاب دے اندر الیکشن ہے لاہور چ الیکشن ہے کراچی چ الیکشن ہویا ہے
دسو کون جتیا ہے؟ رب دا ایک خاص کرم ہے نواز شریف دے امیدواراں نوں اللہ تعالیٰ نے خلق خدا دے اندر خلق خدا دے دل دے اندر شیر واسطے نواز شریف دے امیدواراں واسطے نون لیگ دے امیدواراں واسطے ایک خاص رحم پیدا کیتا ہے. اس کا ثبوت تو ہی ایک سال دے اندر بلکہ ڈیڑھ سال تو ضمنی الیکشن جنے بھی ہوئے نا اس تھی دیکھیا کہ صرف اور صرف شیر ہی جیتیا ہے. دوسری یہ گزارش کرنی ہے کہ بیٹھ نو ووٹ لا کے تے بیٹھ نو مور لان دا مطلب ہے کہ تسی چینی 125 روپے دے وچ خرید کے استعمال کرنی ہے. پٹرول 70 روپے تو 115 روپے فی لیٹر چلا گیا. اے ٹیکس جڑے ہوں لگ گئے اس بجٹ دے وچ اجے بہت زیادہ لوگوں کو پتہ نہیں کی ہویا ساڈے نال. اگر تسی اپنی زندگی چ آسانیاں چاہتے ہو اپنے بچوں کی زندگی چ آسانیاں چاہتے ہو تو شیر نو مورا لاؤ 5 جولائی نو تے بیٹھ نو نیست و نبوت کر دیو. چوری دانیال عزیز نے اور چوری اویس قاسم صاحب نے صدیق بلڈی صاحب نو امیدوار بنا کے ایک بہترین امیدوار دا انتخاب کیتا ہے. میں تو ریکویسٹ کرنا شکرگڑھ تحصیل چ انشاءاللہ تعالی چوری صدیق بلڈی صاحب دی بہت اچھی پوزیشن ہے. تمام یونین کونسلان چ انشاءاللہ تمام پولنگ اسٹیشن تے شیر جیت رہا ہے. ایتھے بھی میری اہی ریکویسٹ ہے کہ شیر جیتنا چاہیے. ایتھے دوستاں نے دعویٰ کیتا کہ شیر جیتے گا اور یہ دعوے دی تصدیق ہونی چاہیے 5 جولائی نو. میاں نواز شریف, میاں نواز شریف, میاں شہباز شریف, چوری صدیق بٹلی, چوری دانیال عزیز. تحصیل ظفروال دی سیاست وچ خوبصورت اضافہ جناب چودھری علی اصغر ایڈوکیٹ صاحب جڑے سابق صدر بار ایسوسی ایشن ظفروال بھی نے تے وائس چیئرمین میونسپلٹی ظفروال نے. میں گزارش کراں گا کہ صاحب نے اپنے خیالات دا اظہار فرمایا. چودھری علی اصغر صاحب الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی سید المرسلین اما بعد فوز باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے. انتہائی قابل احترام جناب چودھری دانیال عزیز صاحب, چودھری اویس قاسم خان صاحب, چودھری صدیق بٹلی صاحب امیدوار ایم ایل اے آزاد جموں کشمیر, سٹیج تے بیٹھے ہوئے تمام چیئرمین صاحبان, وائس چیئرمین صاحبان, معزین پنڈال چ بیٹھے ہوئے میرے بزرگوں, بھائیوں, دوستوں, میری ماماں تے بہنوں, السلام علیکم. میرے دوستوں, میرے بھائیوں, بزرگوں, آزاد کشمیر اسمبلی دا الیکشن 5 جولائی 2021 نو ہو رہا ہے. اس الیکشن دا مقصد تسی اپنا نمائندہ آزاد کشمیر اسمبلی چ بھیجنا ہے جن اسی جڑے اتھے لوگ رہ رہے ہیں اسی مہاجرین جموں کشمیر ہے گئے ہیں. ساڈی نمائندگی انہوں نے آزاد کشمیر اسمبلی تے پوری دنیا چ کرنی ہے تاکہ مقبوضہ کشمیر جڑا ہے وہ آزاد ہو سکے تے اودا مقدمہ لڑ سکن. ساڈے مخالف اپنے سٹیج دے اتے لوگاں نوں لالچ دے رہے نے اسی یہ سڑکاں بنا دیاں گے, اسی یہ نالیاں گلیاں بنا دیاں گے. میرے دوستو, میرے بھائیو, اے کام تے انہاں لوگاں دا جنہاں نوں تسی پچھلے 2018 چ منتخب کیتا سی, او کوئی ساڈے تواڈے تے. دوستو, میں اس تو بعد گزارش کراں گا کہ 5 جولائی نو شیر تے مور لا کے تے پاکستان مسلم لیگ نو کامیاب کرو تاکہ اس نااہل کرپٹ حکومت نو میسج جائے کہ وہ اس قابل نہیں ہے کہ وہ پاکستان دے عوام دی خدمت کر سکے تے اونوں ہن گھر نو جانا چاہیے.
بھائیو اہل راجیاں دو دن قبل جڑا تھے تو اڈے پنڈ دے وچ جلسے تو بعد واقعہ ہویا ہے اصغر بٹی نو جڑا میں سمجھنا کہ ساڈے گروپ دا رہنما رہبر جو ہے لیڈر جو ہے ساڈے گروپ دا چوری دانیل عزیز ہے لیکن دوسرے گروپ دا جڑا لیڈر بنیا دا ہے ان اپنے ہی گروپ دے بندے نال کل پرسوں جڑی زیادتی کیتی ہے اسی وہ بھی شدید مذمت کرنے ہیں سیاست دے وچ اے روش جڑی ہے ختم ہونی چاہی دی ہے اسی میں سمجھنا کہ دی بھرپور مذمت کیتی جان چاہیے ایک آخری گل میں حالانکہ میرے مزاج چڑا حصے مزاج نہیں ہے لیکن میں وہ کرنا چاہواں گا گل کہ حافظ اکرم جنہوں چوہدری اویس قاسم خان نے میں سمجھنا کہ 2001 دا الیکشن سی جنہوں ایک عام آدمی تو چوکے تھے ان وائس چیئر نائب ناظم یونین کونسل اچا کنارا بنایا تے پچھلے دنوں وہ سٹیج دے اوتے میرے مار رہا سی تو اس میں مثال ایک دیاں گا جناب نو ایک چوہدری دے منڈے دا ویاہ سی تو او دا جڑا کاما سی اونے ایک نویں چادر لئی ہوئی سی چوہدری نے کیا کہا مینوں کو پتر چادر لے آ جا کے او چادر لے آیا چوہدری منڈے دے برات ٹر پئی راج برات جا رہی سی چوہدری براسی نو کامے نو پوچھا کیا برات کی دی ہے انہوں نے کہا جی برات چوہدری دے منڈے دی لیکن چادر میری ہے جڑی گھوڑے تے پائی دی تو میں سمجھنا کہ اگر دوستاں نال چلدے ہاں کوئی خرچ خرابا بندہ کردا ہے اونوں میڑے نہیں مارنے چاہی دے بلکہ اے اودی کمزرفی ہے کہ جڑی اون سٹیج تے گلاں کیتیاں نے ادے نال ہی میں اجازت چاہواں گا السلام علیکم ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਦਾਅਵਾ ਦੇ ਰਿਹਾ ਤਹਿਸੀਲ ਸ਼ਕਰਗੜ੍ਹ ਦੀ ਰਿਆਸਤੀ ਬਰਾਦਰੀ ਦਾ ਇੱਕ ਉੱਚਾ ਨਾਂ ਨੌਜਵਾਨ ਲੀਡਰ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਮਹਿਮੂਦ ਅਹਿਮਦ ਆਪ ਸੰਗਰਾਮ ਸਾਬਕ ਉਮੀਦਵਾਰ PP 47 ਚੌਧਰੀ ਮਹਿਮੂਦ ਅਹਿਮਦ ਆਪ ਸੰਗਰਾਮ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਸਟੇਜ ਤੇ ਬੈਠੇ ਹੋਏ ਔਰ ਪੰਡਾਲ 'ਚ ਬੈਠੇ ਹੋਏ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਦੋਸਤੋ ਗੱਲਾਂ ਤਾਂ ਬਹੁਤ ਹੋਈਆਂ ਨੇ ਮੇਰੀ ਕੋਈ ਐਡੀ ਦੂਰ ਆਣ ਕੇ ਐਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣਦੀ ਮੈਂ 2-3 ਮਿੰਟ ਬਾਅਦ ਤੋਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਾਂਗਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਦੋਸਤੋ ਕੁਛ ਦਿਨ ਪਹਿਲੇ ਇੱਥੇ ਜਲਸਾ ਹੋਇਆ ਉਸ ਟੋਲੇ ਨੇ 2-3 ਝੂਠੇ ਨਾਲ ਰੱਖੇ ਦੇ ਨੇ ਉਹ ਝੂਠ ਬੋਲਦੇ ਆਣਗੇ ਅਸੀਂ ਫਲਾਣਾ ਇਲਾਕਾ ਵੀ ਫਤਿਹ ਕਰ ਲਿਆ ਫਲਾਣਾ ਇਲਾਕਾ ਵੀ ਫਤਿਹ ਕਰ ਲਿਆ ਫਲਾਣਾ ਇਲਾਕਾ ਵੀ ਫਤਿਹ ਕਰ ਲਿਆ ਝੂਠੇ ਇੰਜ ਬੋਲਦੇ ਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸਮਾਨ ਗੁਜ਼ਾਰ ਆਇਆ ਸੀ ਨਾ ਇੱਥੇ ਉਹ ਬੱਚੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਸਨ ਉਹ ਕਹਿੰਦਾ ਸੀ ਕਿ ਵੀ ਇੱਥੋਂ ਨਰਵਾਲ ਨੂੰ ਵੀ ਰੋਡ ਬਣ ਗਿਆ ਅਤੇ ਸ਼ੰਕਰਗੜ੍ਹ ਨੂੰ ਵੀ ਰੋਡ ਬਣ ਗਿਆ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਚਵਲ ਝੂਠੇ ਨਾਲ ਚੁੱਕੇ ਦੇ ਨੇ ਝੂਠ ਬੋਲੀ ਜਾਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮੈਦਾਨ 'ਚ ਰਹਿਣ ਵਾਲੇ ਲੋਕ ਆ ਸੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਝੂਠੀ ਹੋਏ 'ਚ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜ਼ਰੂਰ ਪੁੱਛਣਾ ਸ਼ੰਕਰਗੜ੍ਹ ਤਹਿਸੀਲ ਦੇ 60 ਪੁਲਿਸ ਸਟੇਸ਼ਨ ਹੈ 60 ਪੁਲਿਸ ਸਟੇਸ਼ਨਾਂ 'ਚੋਂ 5 ਪੋਲਾਂ ਦੇ ਵੀ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਇਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹਕੀਕਤ ਦੱਸ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਚਾਪਲੂਸੀ ਦੀ ਆਦਤ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਂ ਹਕੀਕਤ ਪਸੰਦ ਆਦਮੀ ਹਾਂ ਯਾਰ ਤੁਸੀਂ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਸੋਚੋ ਉੱਤੇ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਦਾ ਅਤੇ ਇਮਰਾਨ ਖਾਨ ਸਾਹਿਬ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰੋ ਅਤੇ ਯਾਰ ਕੋਈ ਜੋੜ ਹੈ ਉਹ ਤਾਂ ਯੂ ਟਰਨ ਲੈ ਲੈ ਕੇ ਥੱਕ ਗਿਆ ਵਿਚਾਰਾ ਉਸ ਤੋਂ ਥੱਲੇ ਆ ਜਾਓ
دانیال عزیز صاحب تے میاں شیر صاحب دا مقابلہ کر لو، میرا وہ دوست ہے، میں زیادہ سخت لفظ نہیں بولنے، انہاں دا مقابلہ کر کے دیکھ لو یار، تہانوں واضح فرق نظر آندا ہے، بندہ بھوک لہٹ دا شکار ہے۔ اگے تسی تہاڈا ایم پی اے چودھری اویس قاسم خان صاحب، یار سچ گل دسو، کوئی ضلع چاہے جہاں ایم پی اے ہے؟ ہاں نہیں، تو پھر بھائی جان تسی قدر کرو، کنا کا کام صرف بندہ ہوندا ہے جڑا اپنے دوستاں دیاں چگلیاں کردا سٹیجاں تے چڑھ کے جا گلاں کردا، یار وہ خیال کرنا چاہیے بندے نے۔ ساڈے شکر گڑھوں یونین کونسل چیک امرو دا 2001 چ ناظم بنیا سی، اس تو بعد بچارا جتیا نہیں، میرا لکھا وہ کہندا جی 4-5-6 یونین کونسل ساڈیاں نا اتھے، وہ میرے پلے پا دتیاں نا۔ یار جے ایہو جا راکھا پنجا یونین کونسلاں دا ہے، تے 2018 دا الیکشن ہویا تے وہ ڈاکٹر طاہر علی جوید صاحب نال سن جڑا گمنام اج کل، وہ 6 بول سن، 3 چیئرمین لیا کے جتیا، 3 میں جتیا، تے یار وہ 4 یونین کونسل جتا دے گا؟ یار سوچن دی گل ہے، اپنے قد تو وڈیاں وڈیاں گلاں کر دینا، وہ خدا دا خوف کرو، یقین کر کے جانو، ادھر جا کے گل کہہ دینا کہ ظفر وال اسی 80% آ، ادھر اسی اگر 60-40 وی رواں گے تے اسی جت جانا۔ جس لے ادھر آندے نا کہندے جی ادھر ساڈا بڑا کچھ ہے، ادھر تسی جتا دیو سانو، اے سارے ہی جھوٹے کٹھے ہوئے نا، تسی شیر دے موہراں لاؤ اور 25 تاریخ نوں جتاؤ، اور انشاءاللہ شیر نے جتنا ہے۔ اے منافقاں دا ٹولا ہے، انہاں دا آپس وچ ہی اتفاق نہیں یار، انہاں دا آپس وچ کوئی اتفاق نہیں، کوئی بندہ دیکھیا انہاں دے کوئی لیڈر بیٹھے دا جڑا کوئی آن کے تہانوں کوئی گل سناندا ہوئے؟ کسے نوں کوئی پتہ نہیں ہے۔ اس واسطے کر کے تہاڈی مہربانی ہے، انہاں جھوٹیاں کولوں بچو اور شیر تے مور لو۔ السلام علیکم۔ بہت شکریہ جوت صاحب۔ میرے بزرگوں دوستو، سانو احساس ہے اسی لیٹ بھی ہوئے ہیں کافی، تسی تھک بھی گئے ہو، بڑے دیر کا انتظار کرتے پے ہو لیڈران، اب تو پہلے میں تہانوں چارجر لان لگا، تسی سمجھ کے ہو گئے، میں اس ہستی نوں دعوت دین جا رہا ہاں جڑے چودھری انور عزیز گروپ دی، اس ویلے اسی کہہ سکتے تیری ہستی نے ساڈے سارے دی دل جان جد جان منجے ہوئے سیاستدان، شکر گڑھ دی پہچان چیئرمین لیاقت علی صاحب آپ ترخانہ، میں تہاڈے سامنے کوئی ایک دو گلاں کرنیاں نے، گل میری ذرا غور نہ سنیو، گل تو پہلا میں ایک شعر بولنا، جڑے تمبے گڑتی دیندے اسے تمبے پانی، جڑے آئے محل محمد اوہے آئے مکانی۔ میں چوتھی جماعت دا طالب علم سی تے میں چودھری انور جی دی گڑتی ہے مینوں، ایتھے ایمانداری نال دسنا ہے، کل پرسوں ایتھے ایک جلسہ ہویا، ایتھے دو بندے کئی گلاں کر کے گئے نے، خدا دے خوف تو ڈرو، انہاں دے پیوواں دا ناں دا تہانوں پتہ ہے؟ سچی گل دسے، انہاں دے کوئی حسب نسب دا پتہ ہے؟ تے گلاں چودھری انور جی دیاں کر دے، گلاں چودھری غلام احمد دیاں کر دے، گلاں چودھری سرور دیاں کر دے۔ اوے چودھری سرور، تسی دسو ظفروال والے ہو، کنی واری ایتھے ایم این اے رہیا ہے؟ چودھری غلام احمد ایتھے کنی واری ایم پی اے رہا ہے؟ چودھری انور عزیز اس ضلع دا سیالکوٹ دا بادشاہ رہا ہے، پنجاب دا بادشاہ رہا، کوئی انہاں دا بھی باغ دسو؟ اور کوئی انہاں دا بھی جموں ہے اس دسو؟
کوئی انہوں کا بھی میری پروس دسو مفروریاں تسی کٹو جیلاں تسی کٹو میرے آنگو پیسے دے کے تسی آؤ مقابلے انور جی دے یار گل سنو میری اے جڑا بندہ تہاڈے سامنے دانیال عزیز بیٹھا تھا ہے نون لیگ دی قیادت اس ویلے ضلع دی ایک بندہ وہ ہے جن آرڈیننس 2002 دیتا سی پولیس آرڈیننس 2002 بلدیاتی نظام 2002 ایک بندہ اس ضلع دا پارٹی دا جنرل سیکٹری ان 2010 دا پروگرام دیتا سی پاکستان دی ترقی دا مینو تسی اے دسو اینا بندیاں چ چودھری غلام احمد دے پتر چ چودھری انور جی دے پتر چ چودھری سرور دے بھتیجے چ تے یار پھر میری جیب نہیں نہ رہنی میاں میں تینوں ٹھاکیا سی میاں فکر دے پتر چ فرق ہی کوئی نہیں تینوں میں کیا سی اُدا نام لینا چھڈ دے تو نہیں چھڈیا تو سمجھا اینا کرے محسوس کیتا ہے اسی محسوس نہیں کیتا تو جنہ مرضی کہو تو جو مرضی کہو میاں فکر دا تے انور جی دا کوئی مقابلہ ہے یار خدا دے خوف تو میں کوئی غلط نہ نہیں لے رہا انہوں دا نہ ہی فخر الدین سی اس واسطے کچھ خدا دے خوف تو ڈرو میں کچھ دن پہلا کیا سی بے اس سٹیج تے ایک او تے ایک او ہوں ایک او تے ایک او ہی ہے جیڑا کوئی ایک ادھا ہے سی وہ بھی پرسوں چوتھ جتیاں مار کے کر دیتا ہے اگلے سٹیج تے وہ بھی کوئی نہیں آیا اگلے سٹیج تے اے ہویا دنوال جلسہ ادھے تے کوئی بھی نہیں گیا چودھری کون جتیاں کھان جائے میں بارے کیا سی نیکی گناہ کو کھا جاتی ہے اور غصہ عقل کو کھا جاتا ہے انہیں عمل نہیں کیتا یہ پھر غصے چی رہا ہے غصے چی رہا ہے او پا تو جنا مرضی غصہ کر جنا مرضی کر تا توں تے محترم نے انور جی بن جانا تو کہنا دانیال ہر جلسے چ کہندا ہے کہ ایتھے امب لین آیا سی تو سچ کہندا جھوٹ کہندا سچ کیا تو گیا نہیں بھائی جان غصے کی کیڑی گل ہے تو اپنے مطلب نو گیا تو ٹکٹ لین گیا سی تو کیڑا بارہ ڈانی کھیڈن گیا سی تے سرگالے نو اللہ بخشے تو میں اے چودھری دانیال عزیز گواہ اسی محمد حسین سرگالے دے جلسے تو اپنا جنازے تو واپس آ رہے ساں اس ویلے انہاں دا اتحاد بن چکیا سی چتر والے دفاع دے کول جس ویلے پہنچیا تے میں دانیال عزیز چودھری نو کیا میں کہا چودھری محمد حسین سرگالے دا جنازہ ہو گیا ہن درمانو بھی تو اٹھنا ہی تے اسی اجے شکر گاڑنے سی پہنچے تے فلیکس چڑھ بھی گئی سی میں آپ ہی ایم ایل اے جیڑا بندہ ایڈا وفادار ہوئے
اپنے مطلب دا اس دن 12 سی تے میرا خیال 13 تاریخ نو سویرے نے نون لیگ چ درخواست دیتی سی جا کے جس ویلے ساڈے کول گیا میں ہی سی وہ بندہ جن کھڑیا سی چوری دانی والے عزیز کول مینوں ہی ہن کیا سی میں اج تک نہیں کیا کسے نو چودھری دانیال عزیز نے میں پوچھا ان کیا کوئی گل نہیں سیاست ہے یہ ساری گفتگو ہوتی ہیں نا کرنی چاہیے آن دے وہ آ گئے اتنے گل ہوئی چودھری دانیال عزیز نے انہوں صرف ایک گل کہی گل میری غور نہ سنیو اگر غلط گل کہی دی ہے تو پھر دسو چودھری دانیال عزیز نے یہ گل کہی کہ چودھری اگر تو ایم پی اے بننا چاہنا ہے تو ایم ایل اے چھڈ دے یہ وہی ایم ایل اے شپ ہے جڑی تو کل سرگالے دے حق چ چھڈی سی تے یہ کہن لگا کہ ایم ایل اے تے میں آزاد ہی جتیا دا تے دانیال چودھری نے یہ گل کہی کہ جے تو آزاد ہی جتیا دیں تے تینوں مبارک ہوئے تو اپنے گھر تے میں اپنے گھر تو اپنے گھر آ گیا تے تو لوہارے بھی نہیں پوجا درمان بھی نہیں پوجا تے لیسر ہی کہہ رہا میں ہے نہیں سانو کدی تڑی لا کے آیا تو بھائی آزاد ہی جتیا دا تو میں تینوں بہرے کیا سی کہ تینوں ہولی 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 سمجھ آنی ہے کہ تو کیڑے رستے پہ گئے بھائی جان تینوں قسمت کتنوں کھڑنی پئی ہے کھڑتی پئی ہے تو اس رستے پہ گئے ہیں جس رستے کدی کوئی بھی بندہ سدا بادشاہ نہیں رہا سدا بادشاہ میرا رب ہے اے آخر بادشاہی مکنی ہوں دی ہے تیری بادشاہی مک گئی ہے تو اگلے دن کیا سی کہ میں کوئی پرچیاں دی سیاست نہیں کیتی میں کوئی بدماشی نہیں کیتی تو اپنی حرکتوں باز ہی نہیں آیا تو راجیہ کیتی تیرے پتر نے کیتی تو خود کیتی ہیں پھر تو انور عزیز نو مینے مارے پھر تو مینو مینا ماریا تینو فیر لگا سی تو اتھے لما پی ریا تے جے میں تینو دسیا وے مراڑے تو کی کردا رہیا تے پھر ہیں یار گل تو کرے گا تے میں تے کراں گا ہیں میں کوئی اکر میں رجیاں والا تے نہیں نا میں چیئرمین لیاقت ترخانے والا تیرا جدو جی کریا جی جدو جی کریا جی تو پرسوں کوڈی تے بھی انعام بنڈ کے آیا نا چک امرو بنڈیا نا ٹیمپاں نال تو پھر آ تینو پھر ٹیمپاں نال بناواں گا کوئی دیکھ سن کے گل کر میرے بھائی جان نہیں میں تو حمل نال گل کر رہا میں کوئی غصے چ گل نہیں کر رہا میں اونوں یہ کہنا کہ جدو بس ہوندی ہے نا بندے دی ادو بندہ جدو ڈیک تہاڈے کول جدو بندہ رڑدا جاندا ہوئے کئی واری اکاں پلومے ہاتھ ماردا ہے کتے بوچڑے نو ہاتھ پی جائے تیرا ہوں بوچڑے نو ہاتھ کتے نہیں پینا تو بوچڑے تو فارغ ہے تیرا بوچڑا پٹو گیا ہے اور دسو پچھو جو کچھ ہے میں کہہ دینا اس واسطے بھائی جان صبر کر تحمل کر میں تینوں ایک گل اج ہور راجیاں چ دس رہا ان شاء اللہ تعالی اللہ دے فضل و کرم نال جتنا صدیق پڑھ لینا ہے
دوسری گل خدا نخواستہ اکمل جت جے تو تامی ہر گیا اکمل ہر جے تے تو تامی ہر گیا جتے جتے کوئی بھی تو ہر گیا تو ہر گیا ایم ایل اے شپ تو آپ کرو کڈی ایم پی اے تو پیرا نو مان لیا تے ایم این اے تینو دانیال نے تے ویس نے نہیں ہون دینا عمران خان نو کہو تیرے واسطے کوئی نواں عہدہ کڈے جدا انہاں نو نہ پتا ہوئے ٹھیک ہے اچھی گل کر یار کر دیں گے سن کے زکات دا چیئرمین اگے زکات ہی کھا کھا کے جموں اس بنیا دا پھر بنا زکات دا چیئرمین اس واسطے بھائی جان کوئی ساڈے خلاف گلاں کرنی ہے تے بندے نال چج دے رکھ یار سانوں میں یہو جہ کمینے دے مارے چ کوئی گل نہیں کرتا میں تو انہوں پہلا پوچھا ہے کہ پیو دا پتہ ہی جہاں دو بندے تھے گل کر دے انہوں دے پیو دا نام دس دے کوئی بندہ تو میں گل کر دینا تو جہاں ہسب نسب دا پتہ وہ مطلب میں کیوں گل کراں چور صاحب میں کہے بندے دے خلاف گل کرنا وہ تو مینوں گالاں بھی کڈن تے میں تاں وی نہیں بولدا بولاں گا شبی تو بعد انہاں نوں پتہ شبی تو بعد کی ہونا ہے ہارن جتن دی گل نہیں ہارن جتن دی گل نہیں میری گل تاں انہاں نوں پتہ شبی تو بعد کی ہونا ہے شبی تک انہاں نوں چھٹی آ جنیاں مرضی گالاں کڈن جڈے وڈے چودھری بننا بن لو اس طرح نہیں بنیا جاتا عمل کرنا پیندا ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی جے خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے اس واسطے گالے پچھو باجا پی گیا نا بس کر پرسوں ڈیلر ہے صحیح السلام علیکم کہ تھوڑی تھکاوٹ اتر گئی ہوئے گی ان شاء اللہ ہوں تو تھوڑی انتظار دیا کڑیاں ختم ہونے والی ہیں اس محفل دے اس بزم دے دلہا جنوں تس جدے واسطے سارے تسی اکٹھے ہوئے ہو تہنوں پتہ ہے کہ میں اس ہستی نوں دعوت خطاب دین جا رہے ہیں جڑے تھوڑے سارے دے دلوں کی دھڑکن تھوڑے نمائندے ان شاء اللہ تھوڑے ایم ایل اے نے میری مراد جناب چودھری محمد صدیق بٹلی صاحب کھڑے ہو کے استقبال کرنا سارے اپنے چیزوں کھڑے ہو کے استقبال کرنا مطلب یہ کہ